اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ واجب الاحترام سامعین و سامعات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رمضان المبارک دے 30 دن مکمل کرن دے بعد جتھے اسی اللہ کولوں اے امید لے کے آئے ہیں کہ اللہ اسی اس کھلے میدان اندر ایز اے تیرے سوالی تیرے منگتے اپنے دامن پھیلا کے تیرے کولوں تیری رحمت دا سوال کرنے واسطے آئے ہیں، اور اللہ دی رحمت تو کامل ایمان یقین اور بھروسہ ہے کہ انشاءاللہ الرحمن میرا مالک انہا دامنا نو خالی واپس نہیں لوٹائے گا۔ اللہ ذو الجلال والاکرام وعدہ فرمایا کہ میں بہت سارے لوگوں جنہاں نے تقوی اختیار کیتا ہے، جنہاں نے للہیت اختیار کیتی، صبح تو شام تک اپنی مرضی نہیں چلائی، عرش والے دی مرضی اور مدینے والے مصطفیٰ علیہ السلام آپ دی مرضی دے مطابق دن گزارے ہے، آپ دی مرضی دے مطابق رات گزاری ہے، جتھے اسی اپنے خالق دے مالک کولوں او دی رحمت دا سوال کرن آئے ہیں، اپنے گناہاں دی معافی اپنے خالق تے مالک کولوں کروان آئے ہیں۔ اوتھے نال اج دا دن محاسبے دا دن ہے کہ اسی اپنا آپ دا احتساب کرنا ہے، اور اللہ ذو الجلال والاکرام نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اللہ ذو الجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اللہ نے اہل ایمان نو مخاطب فرمایا تے آرڈر کی دیتا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، پہلی گل تے ایوے ایمان والیو اللہ کولوں ڈر جاؤ، اپنے دل اندر خوف خدا پیدا کر لو، اپنے دلاں وچ اللہ دا ڈر پیدا کر لو۔ ہن تقوی جڑا نا اینو دو مرحلے دے اندر تقسیم کیتا جا سکتا ہے۔ پہلا مرحلہ اے وے کہ اللہ ذوالجلال کولوں ڈریا جائے، نیکی کیتی جائے، تقوی اختیار کیتا جائے، تے گناہاں کولوں بچیا جائے، اور
دوسرا مرحلہ اے وے کہ بندہ اپنے نفس دا محاسبہ کرے. اسی ویندے نہیں کہ صبح تو لے کے شام تک ایک بندہ اپنی دکان تے بیٹھتا ہے, اپنے کارخانے دے اندر بیٹھتا ہے, اپنی فیکٹری دے اندر بیٹھتا ہے, یا اپنے کسی بھی کاروباری مرکز دے اندر بیٹھتا ہے, تے شام تک جدوں فارغ ہون لگدا ہے اپنے منشیاں نو بولاندا لے آؤ اج ویکھیے منافع کنا ہویا تے گھاٹا خدا نخواستہ کنا پیا. او کاموں کی والیو اے تے اسی حساب رکھنے اج دکان چو منافع کنا آیا تے اج دکان چو گھاٹا کنا پیا. میں رب دا واسطہ دے کے عرض کرنا چاہنا کدی اپنے نفس دا بھی محاسبہ کریا کریے, اپنے نفس دا بھی حساب کریا کریے. اور میں سمجھنا روزانہ دی بنیاد تے ایک بندہ دکاندار ہے او مرچاں دا حساب رکھدا, نمک دا حساب رکھدا, دکان دے اندر بسکٹ خریددا تے ویچدا او دا حساب رکھدا, چاول گندم خریددا تے ویچدا او دا حساب رکھدا, تے جدا حساب رکھن دی ضرورت ہے او دا کدی حساب اساں رکھیا نہیں. دعا کرو اللہ سانو حساب رکھن دی توفیق عطا فرما دے. روزانہ دی بنیاد تے میں اپنا محاسبہ کراں, روزانہ دی بنیاد تے تسی اپنا محاسبہ کرو. اور ہر بندے نو پتا ہے کہ میں کنے کو پانی ویچاں, ایک دن دا محاسبہ کر لے میں صبح تو لے کے شام تک نیکیاں کنیاں کیتیاں نے. اپنے ضمیر دے ترازو ذرا پھڑ کے وے ایک دن دے اندر میں نیکیاں کنیاں کیتیاں نے, ایک دن وچ میں گناہ کنے کر بیٹھا وا. اچھا چلو روزانہ دی بنیاد تے نہیں تے کم از کم ہفتے دی بنیاد تے جمعے تو لے کے جمعے تک اپنا میں تے تو حساب کریے. ایک ہفتے دے اندر میں نیکیاں کنیاں کر چکا تے گناہ کنے کر چکا. اچھا جے ہفتے دی بنیاد تے بھی نہیں کم از کم مہینے دی بنیاد تے میں ایک مہینے دے اندر کنا نیکیاں والا کام کیتا ہے تے کنے گناہ کیتے نے. اچھا جے مہینے بعد بھی نہیں اسی کرن جوگے تے اللہ فرماندے نے اوے کملیا رمضان تو رمضان تک کی کر لے, اور رمضان تو رمضان تک ہی کر لا. پچھلے رمضان تو لے کے جدوں ختم ہویا تے ایس رمضان تے جدوں شروع ہویا اپنے حساب رکھ تے ترازو پھڑ اپنے ضمیر دے ہاتھ وچ تے ویکھ ایک سال وچ میں نمازاں پڑھیاں کنیاں نے تے نمازاں چھڈیاں کنیاں نے, میں نیکی دے کام کیتے کنے نے, نیکی دے کام چھڈے کنے نے, میں گناہ تے ہمیشگی کردا رہا کہ نمازاں تے اللہ دے فرما برداریاں تے ہمیشگی کردا رہا. اے محاسبہ اگر اسی کران گے نا تے نمازاں پڑھن وچ آسانی ہو جائے گی, روزہ رکھن وچ آسانی ہو جائے گی, زکات ادا کرن وچ آسانی ہو جائے گی. اس واسطے پہلی گل تے اے وے کہ اپنا محاسبہ کرنا کہ میں نیک اعمال دی طرف کنی کو توجہ کرنا والا وا. اگلی بات رمضان المبارک گیا گزر, دعا کرو اللہ اس جیسے کئی رمضان سانو ویکھنے نصیب فرما دے. رمضان المبارک گزر گیا, ہن سوال پیدا ہوندا نمازاں سب پڑھیاں نے, روزے بھی رکھے نے, کئی ایسے نے جڑے سارا سال مسجد دا دروازہ نہیں لنگ دے تے رمضان المبارک شروع ہوندا اور نمازاں بھی شروع کر دیندے نے, صبح تو لے کے شام تک بھوکے پیاسے بھی رہندے نے, نیکی دے اعمال بھی کردے نے, تقوی بھی اختیار کردے نے. ہن سوال اے کہ رمضان المبارک ختم ہو گیا تے کیویں پتہ لگے گا کہ ساڈے اعمال جو کچھ اسی کرتے رہے ہیں وہ قبول ہوئے نے کہ نہ مقبول ہوئے نے. آخر اندازہ کچھ نہ کچھ آئیڈیا تے ہر بندے نو ہوندا ہے, ویکھنا اے وے کہ ساڈے اعمال قبول ہوئے نے کہ نہیں. شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے ایک بڑا موٹا جا نسخہ دسیا.
اے ویکھن واسطے کہ رمضان المبارک دیاں عبادات نمازاں زکاتاں صدقات خیرات قبول ہوئے نے کہ نہیں. بڑا ایک موٹا جا انہاں نسخہ دسیا. فرماندے نے ایک بندہ رمضان المبارک دے اندر نمازاں پڑھدا ہے عبادتاں کردا ہے روزے رکھدا ہے صدقہ کردا ہے خیراتاں کردا ہے تے رمضان المبارک تو بعد 30 یا 29 روزے رکھن دے بعد عید آ گئی ہے. عید پڑھ کے فارغ ہو گیا تے بہتا نہیں تے میرا خیال ہے 60-70% ایسے ساڈے لوگ نے کہ رمضان گیا تے نمازی بھی گئے. جو رمضان شروع ہوندا ہے جماعتاں نو انتظامیہ نو وقت پہ جاندا ہے صفا لے آؤ دریاں لے آؤ مسجد چھوٹی ہو گئی ہے جگہ نہیں لبدی بازار بھرے نے. رمضان گیا تے نمازی بھی رمضان گیا تے نمازی بھی گیا. ہن سوال ہے ویکھنا عبادات قبول ہوئیاں نے کہ نہیں. شیخ الاسلام رحمت اللہ علیہ فرمان دے نے او دا موٹا جا ایک جانچن دا طریقہ ہے جے تے رمضان تو بعد بھی او دیا نمازاں دی روٹین او ہوئی رہی رمضان تو بعد بھی تقوی دی روٹین او ہوئی رہی. چلو کوئی ماڑا موٹا وعدہ گھاٹا انسان جو ہو جاندا جے تے او دیاں عبادات دیتا انداز او ہوئی رہا تے پھر سمجھ لو امید رکھو کہ اللہ ذوالجلال نے او دیاں عبادات نو قبول فرما لیا نالوں نو رب نے توفیق بھی عطا فرما دیتی ہے. تے جے رمضان گیا تے نمازاں بھی گئیاں رمضان گیا تے عبادات بھی گئیاں رمضان گیا تے تقوی بھی گیا رمضان گیا تے نیک اعمال بھی گیا. فرماندے نے پھر انج شک پیندا اینو سوائے بھکھیاں پیاسیاں رہن دے کچھ لبا ہی نہیں. اللہم لا تجعلنا منہم. اللہ اسی بڑے گناہگار تے خطا کارا مولا اپنی رحمت نال ساڈے ٹوٹے پھٹے اعمال نو اپنے دربار قبول فرما لو. اور روٹین جڑی رمضان المبارک دے اندر بنائی سی نا قرآن پڑھن دی اور روٹین برقرار رکھو اور روٹین برقرار رکھو جڑیاں نمازاں پڑھن دی روٹین سے او عبادات برقرار رکھو جڑے راتاں ویلے اٹھ کے اللہ کولوں دعاواں کر دے سو اپنے دامن پھیلایا کر دے سو. اور دعا تے ویسے بھی اللہ ذوالجلال والاکرام اور بندے دے درمیان ایسا ایک وسیلہ ہے ایسا وسیلہ ہے کہ جتھے سارے وسیلے مک جاندے نے ٹوٹ جاندے نے اوتھے اے ہتھیار کام آوندا ہے. سارے ہتھیار جتھے ختم ہو جاندے نے جواب دے جاندے نے اے دعا والا ہتھیار تے مومن واسطے ہر حال اندر ضروری ہے. اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا الدعاء مخ العبادہ الدعاء مخ العبادہ. دعا عبادت دا مغز بندے دا مغز ہی نہ رہ تے بندہ کھادا رہ گیا. دعا تمام عبادات دا مغز الدعاء والعبادہ. دعا ہی عبادت او جویں رمضان مبارک چ منگدا کردا رہیا اینو عام روٹین تے عام حالات وچ بھی برقرار رکھیا کر اور اپنے مالک دے سامنے اپنے خالق دے سامنے ہر حال وچ اے ترلا کردا رہیا کر. مالک دے سامنے دامن پھیلا کے آکھیا کر اللہ تو آکھیا سی غیر تھی نہ منگی تو آکھیا سی غیر تھی. اج جا کے کدی اپنے مالک دے بندہ کھڑے پہ جائے نا نبی علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال کو جدو سوال کرو تے منگو نا انج نہ منگیا کرو یا اللہ بیماراں سے دے دیں تے تیری مہربانی نہ دے میں تے تیری مرضی. اللہ میں کاروباری طور تے پریشان ہاں یا اللہ برکت پا دیں تے تیری مہربانی نہ پائے تے پھر پھسے تے ہے ہی ہیں. انج نہیں رب نو کسے دا پار اللہ نو نہیں کسے دا پار. یہ تے سانو تانوں ہے نا اے مطلب دے بھائی قرض دے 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 تیری مہربانی نہ دے تے اور لوکی بڑے ٹھیک ہے نہ صحیح
ਇਹ ਭਾਰ ਮੈਨੂੰ ਤੁਹਾਡਾ, ਤੁਹਾਨੂੰ ਮੇਰਾ, ਮੇਰੇ ਰੱਬ ਨੂੰ ਸਾਡਾ ਤੁਹਾਡਾ ਕਿਸੇ ਦਾ ਭਾਰ ਨਹੀਂ। ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਤਰਲਾ ਹੀ ਹੈ, ਮਿੰਨਤ ਹੀ ਹੈ, ਹਾੜਾ ਹੀ ਹੈ, ਆਜਜ਼ੀ ਹੈ, ਇਨਕਿਸਾਰੀ ਹੈ। ਤੂੰ ਆਖਿਆ ਸੀ ਗੈਰਤੀ ਨਾ ਮੰਗੀ, اے عرشاں والیا ربا تو آکھیا سی غیرتی نہ منگی، اور میتھوں منگدا نہ سنگی، تو آکھیا سی غیرتی نہ منگی، اور میتھوں منگدا نہ سنگی، تے ربا ہن اپنے ہی فضلوں عطا کر دے، مینوں اپنے ہی فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے۔ اے کھلے میدان وچ آیا یا اللہ، تو آکھیا سی غیرتی نہ منگی، تے میتھوں منگدا نہ سنگی، ہن سانو اپنے ہی فضلوں عطا کر دے، آمین کہہ دیو۔ ہن سانو اپنے ہی فضلوں عطا کر دے، ساڈی ہر ایک معاف خطا کر دے، اے عرشاں والیا ساڈے ہتھاں نو خالی موڑی نہ، ساڈے ہتھاں نو خالی موڑی نہ، ساڈے دل دی آس نو توڑی نہ، اور اے عرشاں والے یا رب اسی گناہگار تے ہے وا، سیاکار تے ہے وا، گناہگار تے ہے وا، پر سونیا ایک تیرے نال وعدہ کرنے آ، تیرا در چھڈ کے اساں جانا نہیں۔ اے وعدہ ہے جے نا، اور اپنا وعدہ ہے جے نا، تیرا در چھڈ کے سخیا، تیرا در چھڈ کے اساں جانا نہیں، تیرے باجوں کوئی ٹھکانا نہیں، تیرا در چھڈ کے اساں جانا نہیں، تیرے باجوں کوئی ٹھکانا نہیں۔ اللہ ذوالجلال فرما رہے نے ایمان والےو تقوی اختیار کرو، اپنے نفس دا محاسبہ کرو، رمضان وچ اساں پایا کیے حاصل کی کیتا تے خدا نہ خواستہ رمضان تو بعد کتے وہ ساریاں عبادات اسی کھو نہ بیٹھیے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، اور اے ویکھ کل واسطے کی کیتا ہی، آج واسطے تے اساں سب کچھ کیتا ہے، مکان بنائے، کوٹھیاں بنائیاں، بنگلے بنائے، کارخانے بنائے، فیکٹریاں بنائیاں، وَلْتَنْصُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، اور سوچو کل واسطے کی کیتا ہی، وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ پہلا کریے، بات کریے، چنگے کریے، مندے کریے، رب العالمین ایک ایک لمحے تو خبردار نے، ایک ایک لمحے تو سانو جان دے نے۔ اللہ سانو ساریاں نو اپنی رحمت نال گناہاں تو پاک فرما کے آج اس میدان چو جان دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. اللہ ساڈے تمام بیماراں نو شفائے کاملہ نصیب فرما. اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما. شاہات تنگ دستاں دیاں تنگ دستیاں ختم فرما. اے میرے اللہ اپنی رحمت نال ساڈے ساریاں دی دنیا آخرت نو بہتر فرما. اللہ ساڈے جو جنہاں دے والدین پینا پائی فوت ہو گئے نے مولا انہاں دیاں قبراں نو منور فرما. میرے شاہ گزشتہ سال کنے ایسے پیارے سن جڑے موجود سن تے اج سانو نظر نہیں آ رہا. اللہ کئی ماپیاں نو اولاداں نظر نہیں آ رہیاں. اللہ کئیاں اولاداں نو والدین نظر نہیں آ رہا. اللہ جو بھی تیرے حضور پہنچ چکے نے مولا اپنی رحمت نہ انہاں دی بخشش فرما. اللہ انہاں دی مغفرت فرما. جنہاں دے والدین زندہ نے انہاں دی قدر خدمت کرن دی توفیق عطا فرما. اے میرے شاہ جنہاں دے والدین تیرے حضور پہنچ چکے مولا اپنی رحمت نال اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرما. یا رب العالمین رمضان المبارک گزر چکا. اللہ اسیں او دا حق ادا نہیں کر سکے. نمازاں حق نہیں ادا کر سکے. روزے نے تے حق نہیں ادا کر سکے. مولا اپنی رحمت نال ساڈیاں ٹوٹیاں پھٹیاں عبادات نو قبول فرما. اللہ ساڈیاں عبادات نو قبول فرما. اللہم تقبل منا صیامنا وقیامنا. اللہ راتاں دی عبادات دن دے صیام اپنی رحمت نال قبول فرما. اللہ قبول فرما کے ساڈی نجات دا ذریعہ بنا. اے میرے شاہ کوئی شک نہیں اے سارے تیرے منگتے تیرے بندے تیریاں بندیاں نکے نکے معصوم بچے ہزار دی تعداد اندر اپنے گھر چھڈ کے مولا تیرے در تے آ کے دامن پھیلا کے بیٹھے نے. اللہ سب دیاں چولیاں بھرپور فرما. اللہ ساڈیاں جائز حاجات نو پورا فرما. اللہ کئی والدین اولاداں دی نعمت تو خالی نے مولا نیک صالح اولاداں عطا فرما. اللہ کئی ایسیاں بیٹیاں بہناں بھی نے جنہاں نو اولاد دا منہ ویکھ نہیں تساں نصیب نہیں فرمایا. اللہ اپنی رحمت نال نیک صالح اولاد نرینہ عطا فرما.
اللہ جو بیٹیاں دے تمنا رکھ دے نے مولا اپنی رحمت نال بیٹیاں عطا فرما، جو بیٹیاں دے خواہش مند نے اللہ نے اولاد نرینہ عطا فرما، اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ساڈی اس حاضری نو اپنے دربار اندر قبول فرما، اللہ میرے ملک دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما، اللہ شہداء اہل حدیث دیاں قبراں نو منور فرما، حضرت علامہ شہید دی قبر تے رحمت دی بارش نازل فرما، اللہ میرے سید دی قبر نو ٹھنڈیاں فرما، اللہ یزدانی شہید دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما، اللہ انہاں دیاں دینی خدمات نو اپنی رحمت نال قبول فرما، اللہ سانو کتاب و سنت دا سچا پیار نصیب فرما، اللہ بوسنیا چیچنیا دے مسلمانہ دی مدد فرما، فلسطین تے مقبوضہ کشمیر دے حریت پسندان دی نصرت فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔